جامعہ عمر بن خطاب دے اندر 6 سال دا بچہ 7 سال دا بچہ 8 سال دا بچہ قرآن دا قاری بن گئے. دنیا حیران ہو گئی ہے، تعجب ہو گئے. اے مخصوص بچے، چھوٹے چھوٹے بچے جے اماں تے ابا بھی بڑے مشکل نال اپنی زبان تو نکال سکدن. اللہ دی قسم سویر تھیندی ہے جلے اللہ دا قرآن چاہ باندن. رب کریم دی رحمت میں مستی پیراندی ہے. اللہ دے عذاب آئے عذاب ٹل ویندن، عذاب ٹھامن والا ہوندے. مالک کریم فرماندے فرشتو جی میرے اللہ میرے پیارے فرشتو ای قوم تے عذاب نہ دیو نہ دیو نہ دیو. اللہ کریم گناہگار خطا کاری گناہگار اللہ مالک کریم گناہاں دے اندر چلے گئے. دیکھو انہیں دے گناہ سود کم پیتی نے اللہ سیاں دنیا دے کئی کونے دے اندر اللہ دا عذاب پہنچن والا ہوندے آمن والا ہوندے. قوم گھر کھیون والی ہوندی ہے. چھوٹے چھوٹے معصوم بچے قرآن